بندہ ماں باپ دا تابعدار ہے، اللہ پاک ماں باپ دے تابعدار نو بھی جنت دے اندر ضرور جگہ عطا کرے گا۔ اب ویکھو میرے سونے ہو، ایتھے مینوں بزرگ نظر آندے نے جنہاں دیاں ماواں تے جنہاں دے باپ فوت ہویا نو 20 تے 30 سال دارسا دنیا تو گزر گیا ہے۔ تواڈے اندر ایسے بزرگ بھی سفید داڑیاں والے بابے بھی مینوں نظر آندے پے نے جنہاں دے والدین نو فوت ہویا ادھی صدی گزر گئی ہے، شادی دا موقع آندا ہے، خوشی دے موقع تے اپنے موئے ماپیاں دی قبر تے ٹر جاندا ہے، اپنے تصور نال کہندا ہے نی اماں پیاری ہے جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا چھوڑ کے ٹر گئی، ابو پیارے جدوں میرے کول دولت آئیاں تے تو دنیا چھوڑ کے چلا گیا۔ اج جناب سیدھیاں ظالم ماں نو گالیاں دیندا ہے، سیدھا باپ نو گالیاں دیندا ہے، اللہ جان دا جگر تے دل پھٹ کے رہ گیا ہے۔ فیس بک دے اوتے ایک گندے نے اپنے باپ دا سر پھوڑ دیتا ہے، ایک آوارہ کتا میرے تیرے دروازے تے آویں، پہلے دن آئے تے انہوں پہلے دن بھی دودھ پلا، دوسرے دن بھی دودھ پلا، تیسرے دن بھی دودھ پلا، چوتھے پنجویں دن تک دودھ پلا۔ اور جے سوارا کتے نو 5 دن دودھ پلائے گا، 6ویں دن آ کے اپنا سر تیرے قدماں تے رکھ کے تیرا ادب کر لگ جائے گا۔ اوے ظالمہ جے سوارا کتے نو 5 دن دودھ پلایا، 6ویں دن آ کے تیرا ادب کر لگ پہ آئی، جس ماں نے 2 سال دودھ پلایا انہوں کتی کر کے بلانا میں، اوے تیری ماں تیری زبان نو فالج کیوں نہیں پہ جامدہ؟ جدوں جناب تو اپنے ماپیاں نو غلط انداز نال بلانا ہے، انہاں نو پوچھ کے ویکھو جنہاں دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں، ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں، لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں، ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں، ود ماں دے پیار نال۔ ایک بندہ میرے پیغمبر کو آیا، سونے نبی جی دسو تانوں اپنے موئے ماں باپ یاد آندے نے کہ نہیں آندے؟ میرے نبی فرماندے نے اللہ دے بندے وہ کیڑا بندہ ہے جنہوں اپنے فوت ہونے والے ماں باپ یاد نہ آندے ہون؟ میرے نبی دے سین دے اندر تے خیال آئی ہوئے گا کاش آج میری امی آمنہ زندہ ہوندی تے ویکھ دیو دے پتر محمد نو اللہ نے آخری نبی بنا دیتا ہے۔ آج میرے ابو عبداللہ ہوندے تے ویکھ دے او دے بیٹے نو اللہ نے کنیاں شاناں عطا کر دتیاں نے۔ ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں، لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ ماں ایک ایسی ہے عظیم ہستی، لگے ماں باج اپنی بیگانی بستی، لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں، لوگ ماں دے پیار جیا کسے دا پیار نہیں۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میرے سوڑیو جڑا بندہ ماں باپ دا تابعدار ہے، اور جس بندے نے صلہ رحمی اپنی ماں نال کیتی ہے، جناب گجراں والے دا واقعہ ہے۔ ایک دوست میرا سعودیہ رہندا تے آیا، انہیں آ کے میرا پروگرام کروایا ہے، میں کہ آواں تے انہیں کھانا کھلایا تے بڑی انہیں سونی کر کے کھوٹی تے مکان پایا ہے۔ میں کہ آتے میں کہ امی زندہ ہی کہ ابو تیرا زندہ ہے، کہ مولانا جناب امی بھی زندہ ہے تے ابو بھی زندہ ہے، تے میں انہاں نو پراں کر کے علیحدہ کر کے مکان پا کے دیتا ہے، تے میں کہ اپنے گھر کیوں نہیں رکھیا ماپیاں نو؟ اللہ جاندا جڑی انہیں گل کیتی ہے جگر نو چیر کے رکھ دین والی ہے، کہ میری بیگم دی تے میری خود میری طبیعت انج دی ہے، ساڈی دوواں جیاں نال امی ابے نال بندی کوئی نہیں، ماپیاں نال نہیں بندی، اور جی ماپیاں نال نہیں بندی اوے منڈے سنو او دی رب نال بھی کوئی نہیں جے بندی۔ جس گھر وچ ماں نہیں ہوندی اس ویڑے وچ چھاں نہیں ہوندی، پتر پاویں جان بھی منگے پر ماں کولوں نہ نہیں ہوندی، اور جب تک ماں ہاں نہ کرے رب والوں بھی ہاں ہے کہ میں بڑا سمجھدار ہاں، میرے ابے نو کی پتہ ہے
اور ظالمہ تیری آواز خاموش نہ ہو جائے انی آواز انی گل کرن تو پہلے تیرا ماں باپ اوے جن نے تینوں کھلایا بھی ہے تے جن نے پلایا بھی ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے جڑا بندہ چاہتا ہے نا میری دعا قبول ہو جائے، ادھر میرے نال ویکھو، تہاڈا دل کردا ساڈیاں دعاواں قبول ہون؟ اگر ماں باپ زندہ جے، میرے پیغمبر فرماندے نے جس بندے دی دعا قبول نہیں ہوندی اپنے سفید داڑھی والے ابا جی دے دوویں ہاتھ چوکے تے آسماناں ول کر دے تے کہے ابا جی دعا کرو نا میریاں ساریاں اللہ خواہشاں پوریاں کر دے تے ساڈیاں تکلیفاں ختم کر دے، تے اللہ دے نبی فرماندے نے اس باپ دی زبان وچوں جملے نکلن والے رب موڑدا نہیں جے۔ اللہ پاک اس اولاد دی حق اندر باپ دی دعا اللہ کدی رد نہیں کردا، اس واسطے ہندے دنیا تے لکھاں ساک لوگو پر نہیں دے ساک کوئی باپ دے ساک ورگا، ہندے دنیا تے او لکھاں ساک لوگو پر نہیں دے ساک کوئی ماں دے ساک ورگا۔ پتر زمانے دا پاویں ولی ہووے پر نہیں جے نیک ماں دے پیراں دی خاک ورگا۔ آندیاں نے یاد دعاواں ماں دیاں جنہ دیاں فوت ہو گئیاں اللہ انہاں دیاں قبراں منور فرمائے۔ او منڈیو آندیاں نے یاد دعاواں ماں دیاں کنیاں چنگیاں سڑ اداواں ماں دیاں، او جڑا آیا اس نے ٹر جاونا پر نہیں بول دیاں ٹھنڈیاں چھاواں ماں دیاں۔